سلطان باہو رحمت اللہ علیہ بچپن چ بیمار ہو گئے، اتنی شدید بیماری ہو گئی کہ آپ دے والد گرامی حکیم کو لگے، حکیم ہندو سی، آپ نے فرما ہندو ہے تو حکیم ہے پر میرا پتر بیمار ہے، تو سنیا تیرے رب ہاتھ وچ تیرے شفا بڑی رکھی ہے، تے آ میرے پتر نو چیک کر۔ ہندو کہنے لگا بابا جی میں نہیں آنا، سنیا تو آڈے پتر نو ویکھ کے لوگ کلمہ پڑھ جاندے نے، میں اپنے پیو دادے دا دین کیوں چھڑ دے وہاں، میں اپنے پتر نو نہیں چھوڑنا۔ حضرت بازید محمد رحمت اللہ علیہ گھر واپس آگئے، گھر آئے تے پتر دی طبیعت ناساز ویکھی تے باپ سننا پھر بے چین ہو گئے، جا کے پرید نو کہنے لگے کہ میرے پتر دا علاج کر۔ ہندو حکیم کہنے لگا میں تے نہیں جانا، پر انج کرو اپنے پتر دے پیشاب والا کرورا لے کے آؤ، ایک کتاب جمع پڑھیا پتر دی قمیض لے کے آؤ۔ حکیم ایڈا سیانا سنیا سی ہے، کہنے لگا میں پتر دے پیشاب دا رنگ ویکھ کے او دی بیماری ویکھ کے دس دیواں گا دوائی دے دیواں گا، یا او دی قمیض سنگ کے میں دوائی دے دیواں گا۔ حضرت سلطان باہو دے والد گرامی اپنے پتر دے پیشاب والا کرورا لے کے گئے، دی آپ پتر دی قمیض لے کے گئے۔ حکیم نے جڑ ویلے آپ دی قمیض نو اپنے چہرے تے رکھے آ، خوشبو سنگی محمد دا کلمہ پیا پڑھدا۔ جڑ ویلے حضرت سلطان باہو نو خبر ملی، آپ نے فرمایا جھلا ہو گیا ہے، حکیم نو پتہ ہی نہیں، جیڑا کم ولی کر لیندا ہے او ولی دی قمیض بھی کر لیندی، جیڑا کم ولی آپ کر سکدا ولی دے نال لگی ہوئی قمیض بھی کر سکتی ہے۔ جی حضرت یوسف علیہ السلام نے اپنے بابا جی نو قمیض ہی بھیجی سی، قرآن مجید رب نے فرمایا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجہ ابی یأتی بصیرا۔ یوسف علیہ السلام نے فرمایا سی کیا میری قمیض لے جاؤ تے میرے باپ دی اکھیاں تے رکھیا جائے۔ بھئی قمیض کیوں بھیجی، کوئی اور چیز بھیج لیندے، قمیض کیوں؟ اس واسطے کہ جدو حضرت یوسف نو پراواں نے کھوچ سٹیا سی نا، تے اس ویلے یوسف دی قمیض ہی اتار کے لے آئے سن، تے ایک بکری ذبح کر کے دا خون لگا کے آکھیا ابا جی آ ویکھو یوسف دی قمیض، تے یوسف نو بیڑیا کھا گیا۔ تے یعقوب نے یوسف دی قمیض رکھی نا اکھیاں تے رو رو کے اکھیاں دی بینائی چلی گئی۔ آج 40 سال بعد جدو حضرت یوسف دی بیرہ نال ملاقات ہوئی نا، تے آپ نے پھر قمیض ہی بھیجی، فرمایا قمیض ویکھ کے اکھیاں دا نور گیا سی، تے قمیض ویکھ کے اکھیاں دا نور آوے گا۔ ادو بھی قمیض ہی گئی سی، ہن بھی قمیض ہی جاوے گی۔ آپ نے اپنی قمیض بھیجی، تے حضرت یعقوب علیہ السلام نے فرمایا کہ لوگو او میرے پوترے ہو، او میری پوتری ہو، میرے دوترے ہو، آج میں نے یوسف دی خوشبو پہ آلی ہے۔ تے قمیض اجے 2.5 کلومیٹر دور ہے، تے حضرت یعقوب اپنے پوتے نو فرما رہے جے بابے نو پاگل نہ آکھو تے دیوانہ نہ آکھو، تو میں نے یوسف دی اجے خوشبو آ رہی۔ توجہ ہے بھئی، پتہ چل گیا کہ جڑے کم نبی تے ولی کر لیندے نے انہاں دے جسم دے نال لگیاں چیزاں بھی کر لیندیاں نے۔ تے یار جے نبی تے ولی دے نال لگی قمیص تبرک بن جاندی ہے، تے او دے وسیلے نہ جو منگیے تے رب دیندا ہے، تے او جڑی قبر وچ تبرک والا آپ لیٹے ہے، اچھا تے بولو، جے اس قبر تے جا کے او دا وسیلہ پا کے دعا کریے تے رب انہوں نے قبول کر لیندا، انہاں تے جسم دے نال لگیاں چیزاں دے وسیلے رب قبول فرما لیندا ہے۔ اور ایدے تے قرآن مجید میں دلائل پیش کراں تے بے شمار نے۔ الغرض یا جے سومنات دے مندر ہوتے 17 حملے کیتے محمود غزنوی بادشاہ نے، 17 حملے دے بعد ایک دیوار بھی نہ توڑ سکیا۔ خیال آیا مرشد کامل دی بارگاہ چ جاواں تے دعا کرا کے آواں۔ حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ دی بارگاہ وچ آیا تے آ کے عرض کردہ حضور دعا کرو اے سومنات مندر تے کلا فتح ہو جائے۔ آپ نے اپنی قمیص مبارک تے جبہ مبارک اتار کے دے کے فرمایا جا محمود غزنوی جدو حملہ کریں تے میری قمیص دا وسیلہ پا کے دعا کری رب تینوں جو دعا کریں گا قبول فرما لے گا۔ سلطان محمود جدو گئے نا حملہ کرن لگے کہ آپ نے اپنے مرشد دی قمیص نو سامنے رکھ کے عرض کی تھی یا اللہ میں فتح عطا فرما۔ ایک کوئی حملہ کیتا تے سومنات دا مندر تے کلا فتح ہو گیا۔
مبارک دین واسطے مرشد دی بارگاہ چاہے نہ ترد کیتی حضور مبارک ہوئے اللہ تہاڈی قمیض دے وسیلے نہ دعا قبول کیتی تے فتح مل گئی. خواجہ ابو الحسن خرقانی نے اپنا چہرہ پھیر لیا بڑے غصے دے نال. محمود غزنوی ادھر آ کے تے ہاتھ جوڑے عرض کیتی حضور کو بے ادبی ہو گئی. آپ نے چہرہ ادھر پھیر لیا. محمود غزنوی ادھر آ کے عرض کیتی لجپال کیڑی غلطی تے گناہ ہویا سونیا. آولی رجا فرمایا محمود غزنوی میری قمیض دی قدر نہیں کی تھی. عرض کی تھی لجپالا قدر کیوں نہ کرا میرے مرشد دی قمیض ہے. عرض کی تھی سونے آؤ میں سواری تے بہ کے دعا نہیں کی تھی. میں تے سواری تے ادھر کے بڑے ادب دے نال قمیض رکھ کے سجدہ کر کے عرض کی تھی یا اللہ میرے مرشد کامل دی قمیض ہے اے دے صدقے میں فتح عطا کر. اللہ نے بھی میری دعا قبول کر لی. فرمایا محمود میری قمیض دی قدر نہیں کی تھی. فرمایا ولی دی قمیض لے کے ایک منظر فتح کر لیا آئی. فرمایا قدر نہیں ہوئی آئی کدے میری قمیض دا وسیلہ پا کے اے دعا کر دے یا اللہ اس قلعے دے اندر جننے ہندو نے سارے مسلمان بنا دے. ایک بھی ہندو نہیں سی رہنا سارے مومن بن جانے. کری ابھی بلا چیتی صاحب اینے ولی نے تے نعرے بابے فرید دے کیوں لگ دینے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے ہونے لنگر بانڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھا جے. سبحان اللہ کروان دی سائیاں میں جاج تے بڑی سونی سکھائی ہے میں کروا بھی لینا تے جدو دل کرے نعرے بھی سائیاں دے جوڑے اندر صدقہ لگوا لینا. پر موضوع اس طرح دا میرا دل کردہ چلو تسی بھی چپ کر کے سن کے بس کچھ لے کے جایا جے خالی نہ جائیو. بابے فرید دے نعرے کیوں لگ دے جاؤ جا کے اج بھی کو صاحب دل بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھے بابا یہ مقام کتھوں لے تے اج بھی بابے دی قبر چو آواز آبے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا. او ماں جنہیں بچپن چاہ کیا سی پتر فرید نماز پڑھیا کر آکھے ہمیں نماز پڑھیے تھے کی ملد ہے. ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے. ماں فرما دی پتر نماز پڑھیے تے رب شکر دے دے. اذان دی آواز آئی تھے ماں نو کہہ لگے امی نماز پڑھیے. ماں نے آکھیا پتر فرید تو وضو کرتے میں مسلح بچھاواں. ماں نے مسلح بچھا کے نا شکر دی پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دی تھی. جدو سلام پھیرے تھے آکھیا امی شکر تے نہیں ملی. ماں فرما دیا پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہو دی ہے. مسلح اٹھایا شکر کھادی لطف آیا. اگلی اذان ہوئی تھی آکھے امی نماز پڑھیے. امی نے فرما فرید تو وضو کرتے میں مسلح بچھاواں. ماں نے پھر پوڑی بنا کے مسلح دے نیچے رکھ دیتی. اس ماں دی عظمت تو واری واری جاواں جنہیں شکر کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو نمازی بن گئے تھے ایک دن بارو کھیل کے آئے تھے آپ ہی مسلح بچھا کے نا تے نیت کرن لگے تے ماں وے کے کہندی وے فرید پتر وے وضو تے کر لے. عرض کیتی امی وضو اج بارو کر کے آیا. ادھر فرید نے نماز دی نیت کی تھی تو ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا. سجدے تے مارو کے کہن لگی اللہ جو ماں دی عزت راج اج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی تھی اللہ عرض کی تھی اللہ جی شکر نہ ملی اج ماں دا بھرم رہ جائے. عرض کی تھی اللہ جی شکر دا انتظام کر دے. ادھر فرید نے مسلح چکے آؤ مسلح دے نیچے شکر دا دریا پہ چل دائے. کہن لگی اماں آکی ہے اماں آکے بے کے سینے نہ لا لے آؤ. مدہ چم کے فرمان لگی آؤ بے فریدہ اگے میں رکھ دی رہی ہوں آجی ہوں نہ رکھی. اگے میں رکھ دی تھا آج مال کا آپ رکھیے پامے ہوئے بابا فرید کیونکہ پیران دا فیض مریدان نو ملدا ہے. غوث دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریدان نو بھی ملدا ہے. ایڈا وڈا بابا ہے جنہیں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے. 25 سال غوث پاک فرما دے نے میں ایک لت تے کھلو کے ہر رات ایک قرآن پاک پڑھے. 25 سال. پر جب غوث پاک نو پوچھے گیا غوث پاک 11ویں والے ہو آ مقام کتھوں لے جائے تے آپ نے راتاں دے جگراتے تے 40 سال تے 25 سال ایک پیر تے کھلو کے قرآن پڑھن دا ذکر نہیں کیتا. فرمایا پلا ہوئے میری ماں دا
آکھیا کیوں؟ آکھیا امی نے بچپن چاکیا سی عبد القادر پترا جھوٹ نہ بولی، میں جھوٹ کدے بولیا ہی نہیں، ماں دی نافرمانی نہیں کیتی، اللہ نے مینوں عبد القادر جیلانی تے غوث پاک بنا دیتا۔ پتہ چلے آپ ہمیں غوث پاک بھی ہون پیچھے دعاواں ماں دی ہیں۔ شاہ جی مینوں تے یاد آگئی پائی مظفر صاحب او بخارا شہر دی ایک ماں، اور نوجوان بچی دی شادی ہوئی تے ہر بچی دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ مینوں پتر عطا فرما۔ سکھ پتران دی ڈاڈی ہوندی، آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے۔ اس بچی نے عرض کی تھی یا اللہ مینوں پتر دیویں گا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی۔ اللہ نے انہیں بڑا سونا جا کہ پتر عطا فرمایا، بچی نے اپنے پتر دا نام رکھیا محمد۔ ماں بڑے چامنہ بچے نو پار رہی، پر اس دیتے ماں دا کلیجہ کب گیا جس دن بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے۔ ماں نو خیال آیا اے ڈگ دا کیوں میں؟ ماں نے غور کیتا تے خیال آیا دیکھیا کہ پتر دیاں اکھیاں تے ہن پر اکھیاں چ نور کوئی نہیں، پتر پیداشی نبینا پیدا ہویا۔ مسلح بھی جا کے سجدے جرد کر دیئے، ربا میں میدانی سی منگیا، میں تے منگیا سی پتر دے میں گیا عالم بناواں گی، ننو قرآن دا حافظ بناواں گی، ایدی اکھا تو نبینا لوگاں دا محتاج ہے۔ سجدے جی کہن لگی ربا تینو تیرے محمد نور دا واسطہ ہی، تیرے محمد ہی اکھا دا نور دے دے۔ روندیا روندیا ماں دی سجدے جی اکھ لگ گئی، بڑا سونا جا بابا خواب جی آیا، انہیں فرمایا بیٹی سر چکلا، اللہ نے تیرے پتر دی اکھا دا نور دے دیتا ہی۔ عرض کی تھی بابا جی تسی کون؟ فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ۔ ماں نے سر چکے بیکھے آؤ، پتر دی اکھا دا نور واپس آ گیا۔ اے اوہی بچائے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے، آج جنہوں دنیا امام بخاری کہندی۔ پاوے ہوئے امام الاولیاء، پاوے ہوئے امام الانبیاء غوث پاک، پاوے ہوئے چشتیاں دا امام بابا فرید، تے پاوے ہوئے محدثین دا امام بخاری۔ پتہ چلیا پیچھے دعاواں ماں دیاں۔ او بولے جنہوں اپنی امی نال پیار ہے، میں دعا کرنا یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے۔ امی نو تے جی کہن دا رواج ہی مک گیا نا، ہوں تے جیاں نو جی کہن دے نے۔ او بولے جڑا امی نو بھی جی کہن دا ہے، ہونے لگ پتہ نہیں جانا۔ یا اللہ جڑا اچھا جا سبحان اللہ بولے 5 وقت دا باج مات نمازی ہو جاوے، ہون جڑا ایس تو اچھا بولے دے صغیرہ کبیرہ سارے گناہ معاف ہو جاوے۔ سبحان اللہ سبحان اللہ۔ میری ملت نوجوانوں جب میں ایک ولی دی گل کراں، اے حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ جوان ہوئے نا تے ماں دا نام تھی راستی بی بی۔ آپ فرماتے نے راستی از راستی آ راستی، فرماتے سن پلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راست تے لا دیتا ہے۔ راستی اد راستی آ راستی، او جنہیں میں نے آراستہ کیتا اس ماں راستی دا پلا ہوئے۔ جوان ہوئے نا تے ماں کہنے لگی وے پتر باہو، تے آپ فرماتے ہیں سن میری ماں نے ویکھو میرا نا کیڑا سونا رکھا سلطان باہو۔ فرماتے نے ایک نکتہ اور پا دیئے تے یاہو بن جاندہ ہے، یاہو۔ ماں کہنے لگی جاوے پتر مرشد تلاش کر۔ عرض کی تھی امی تسی میرا مرشد ہو، میری ماں ولیہ میرا باپ ولی۔ ماں صرف ولیہ نہیں سی عالمہ بھی سی۔ ماں کہنے لگی پتر اللہ نے عورت نو مرتبے تے بڑے دیتے نے، پر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کیتیاں۔ اللہ نے عورت نو نبوت نہیں دیتی۔ 1,24,000 کم و بیش انبیاء سارے مرد نے، کوئی عورت نبی نہیں بنی، سارے مرد نبی سن، یعنی جتنے نبی آئے سارے مرد۔ دوسرا اللہ نے عورت نو خلافت نہیں دیتی، خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا، عورت خلیفہ نہیں ہو سکتی۔ اور تیسرا امامت،
امام جدوں ہوئے گا مرد ہوئے گا، عورت امامت نہیں کرا سکتی۔ تے ماں کہنے لگی پتر میں عورت ہاں، میں خلیفہ نہیں ہاں، اس واسطے میں بیعت نہیں کر سکتی، مرشد نہیں ہاں۔ ماں جا مرشد تلاش کر، انج ماں نے نا اکھے جا مرشد تلاش کر، انج تے انگلی دا اشارہ مشرق والا کیتا۔ ایسا ماں دا فرما بردار سلطان باؤ مشرق والی ٹر پہ، میں مرشد تلاش کرا۔ پتہ چلیا کہ قریب ایک اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ بڑے پائے دے ولی نے تے ایک دو منٹ وچ بندے نو ولی بنا دیندے نے۔ آپ پہنچے کہ چلو میں جلدی جلدی جا کے ولی بن کے آواں۔ حضرت شاہ حبیب نو جا کے کہنے لگے شاہ جی اب منو بھی ولی بناؤ تے بیعت کرو۔ آپ نے معمول سی کہ پانی دی دیگ گرم رکھ دے سن، جیڑا نواں مرید آندا نا انہوں فرماندے نے پتر ابل دے پانی چ ہاتھ ڈبو، او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے نے۔ او دیاں ولایت دیاں منزلہ طے کراندے، فرماندے نے پتر او دیگ گرم ہے ہاتھ ڈبو تے ولی بن۔ فرمان لگے بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا، موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے۔ اکھیا بابا جی میرا دیگ نال کام نہیں بننا۔ حضرت شاہ حبیب قادری متھے چ ویکھیا ولایت دا نور پہ چمک دے۔ آپ نو خیال آیا، آپ نے فرمایا اچھا یہ تو ولایت محنت کر کے لینی ہے، قصبی ولایت لینی ہے تے چل پھر اج تو بعد تیری ڈیوٹی ہے، او مسجد دی ٹینکی بھریا کر پانی دی تے لوگاں نو وضو کرایا کر۔ حضرت سلطان باؤ دریا تے گئے تے ایک لوٹا پانی دا بھر کے لے آئے، او لوٹا ٹینکی چوں ڈیلیا تے ایک لوٹے نالی ٹینکی بھر دیتی۔ اور پرانے مرید دوڑ کے آئے انہاں کہ بابا جی کو نواں ہی منڈا آیا، ایک لوٹے نالی انہیں ساری ٹینکی بھر دیتی ہے۔ شاہ حبیب قادری نو خیال آئے میں آدما کے نہ دیکھاں چیز کی ہے۔ حضرت شاہ حبیب قادری حضرت سلطان باؤ نے سامنے بٹھایا تے اچانک غائب ہو گئے، سلطان باؤ بھی غائب ہو گئے۔ آپ نے جا کے روحانی طور تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ دا پیچھا کیتا، دیکھیا شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کسان بن کے کھیتا جو حل پہ چلا دینے۔ سلطان باؤ جا کے حل تے حد رکھ کے کہندے شاہ جی یہ ساڈے ہوندیا حل تسی تے نہ چلا۔ جی میں چلانا۔ شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گئے، آپ ہاتھ پکڑ کے سلطان باؤ دا دربار تے لے کے اجے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب۔ حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے بھی روحانی طور تے پیچھا کیتا، ویکھے شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد دے اندر قاری بن کے کہ بچیاں نو قرآن پہ پڑھا دینے۔ سلطان باؤ بھی بچہ بن کے سامنے بہ گئے تے کہندے نے شاہ جی سانو بھی پڑھایا۔ جے سلطان باؤ ویکھ کے سمجھ گئے کہ اے او یہ پھر فرماندے پیچھے آ گئے، پکڑ کے اجے آئے آستانے تے بیٹھا لگے تے شاہ بھی پھر غائب۔ سلطان باؤ بھی غائب ہو کے پیچھا کیتا، دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے منتر دے باہر بیٹھ کے تے ہندوؤں دے متھے تے تلک پہ لگاندے نہیں۔ سلطان باؤ بھی سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جائے۔ حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا میں تے زندگی دیاں راتاں مسلح تے گزار کے اے مرتبے لین، تو کتھوں لے کے آیا ہے؟ سلطان باؤ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی اجیڑیاں منزلہ تسی پہ وکھان دے ہو، ایتے ماں نے دودھ پیلا دیا بھی کھائیاں، ایتے ماں نے دودھ پیلا دیا بھی کھا دیتی آسان، جیڑیاں منزلہ تسی ہون پہ بھی کھان دے ہو۔ پتہ لگ گیا ولی کوئی بھی ہوئے دعاواں پچھے ماں بھی ہوگی نہیں تسی نہیں اٹھنا سب بس انہوں نے بنا ہونا میں نے پتہ ہے۔ بیٹھ جاؤ۔ حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ حضرت غوث پاک، چلو آخری گل سن لو تے میں اجازت چاہواں، بڑا عنوان طویل ہے بندی۔ حضرت خواجہ خواجگاں ساڑھے نقش بندیاں دے امام تے پیشوا حضرت خواجہ خواجگاں امام الاولیاء در دریائے ملکوت ہمائے اوج لاہوت، حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ۔ آپ نے کسے پوچھا حضور تسی سلطان العارفین تے مقام کتھوں لے جی؟ فرماتے نے میری 4 سال 4 مہینے تے 4 دن عمر ہوئی نا تے میری امی میں نے قاری صاحب کو مسجد سے چھوڑائی تے قاری صاحب نے عرض کی تھی حضور میرے بایزید نو قرآن پڑھاؤ۔ یہ صوفیاء دے گھراں دا اج بھی معمول ہے کہ بچہ 4 سال 4 دن تے 4 مہینے دا ہوئے تے انہوں برسم بسم اللہ کروان دا۔
حضرت خواجہ بائی یزید بستامی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں روزانہ گھروں جدو پڑھن جانا تے ماں دی عادت ہوندی ہے بچہ ٹیوشن جاوے سکول جاوے یا بچہ مدرسے جاوے تے ماما پوچھ دیا جے میرا پتر کی پڑھ کے آیا. ماں نے روز پوچھنا میرا بائی یزید کی پڑھ کے آیا. ایک دن بڑے پریشان آئے تے ماں کہندی کیوں پریشان؟ عرض کی تھی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے وہ پڑھ کے پریشان ہے. تے امی فرماتی ہیں تو چھوٹا سا رہے تینوں کیڑی اتنے پریشان کیتا ہے؟ عرض کی تھی امی اللہ نے قرآن مجید وچ فرمایا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر. تے ماں کہندی تو کیوں پریشان؟ عرض کی تھی امی میں چھوٹا جا بچہ میرے کو دو کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو. پتہ چلیا وہ صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن. آکھے امی میرے کو ایک ہی کام ہونا یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو. او ماں بڑی سیانی سی. ماں کہنے لگی تو کیوں فکر کرے جا پترا میں تینوں اپنے حق ہی معاف کیتے تو رب راضی کر. تے ماں دے دل چ خیال ایسی ماں بھی تے ویکھاں بلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے. خواجہ بائی یزید فرماتے نے میں جنگل چ جا کے عبادت شروع کر دیتی. 30 سال فرماتے نے میں جنگل چ عبادت کی تھی. 30 سال بڑے بڑے اولیاء دی خدمت تواضع کی تھی. 30 سالاں دے بعد فرماتے نے مینوں خیال آیا کہ میں ویکھاں میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچیا. فرماتے نے میں اندر چھاتی ماری تے دل خالی رو کے اپنے آپ نو کہنے لگے بائی یزید 30 سالاں چ رب نہیں ملیا چل ہن ماں راضی کریے کدھر ماں نہ جاندی رہے. دوڑے گھر وال شام دا ویلا سردیاں دی شام دروازہ کھڑکاون لگے تے اندروں ماں دے رون دی آواز آئی. خواجہ بائی یزید دروازہ نہیں کھڑکایا کنڈا نہیں کھڑکایا دروازے دے وچوں ویکھیا تے ماں سجدے چ پئی روے تے امی سجدے چ رو کے کہہ رہی ربا اج 30 سال گزرے میرا بھائی یزید بچھڑ گیا. تے ماں کہندی ہے ربا او دی ماں کول ہوندی نا تے میں او دا آپ ہی خیال رکھ لینا سی پر ماں کوئی نہیں نا تے ہن میرے پردیسی دا تو ہی خیال رکھی تے انہوں تتی واہ نہ لگے کنڈا نہ چوبے. یا اللہ میرے بھائی یزید دیاں خیراں ہی خیراں کری. واہ ماں تیری عظمت تو صدقے. ماما سویرے سکول ٹور دیے نا تے نکے نو کہندیاں بڑے دے نال رمی بڑے نو کہندیاں نکے دا خیال رکھی کٹھے جائیو وے کٹھے ہی آئیو ٹور دے نے تے ماما جھولیاں پھیلا کے دعاواں کر دیاں خیری جان تے خیری جان تتی واہ نہ لگے. واہ ماں تیری عظمت تو نثار جاواں. نوجوانوں حضرت خواجہ بائی یزید یہ چیخاں نکل گئیاں کہ میں 30 سال ملن نہیں آیا تے ماں سجدے چ دعاواں پہ کر دیے. آپ نے رو کے دروازہ کھڑکایا تے اماں کہندی ہے کون تے رو کے کہندے نے اماں تیرا پردیسی آئے تیرا پردیسی آئے. اٹھ کے ماں نے دروازہ کھولیا ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے. ادھی رات ڈالی ماں کہندی ہے میں تہجد پڑھنی ہے تھوڑا سو جاواں. اماں دی اکھ لگی تے سدیاں ماں دی آواز آئی بے بائی یزید پانی پلا. خواجہ بائی یزید روندے اٹھ پئی تے دوڑا لگا نے پانی لے کے آواں. 30 سال رب دیاں من دریاں جو ماں دیاں من دیاں واریاں آئیاں نے. نوجوانوں فرماندے نے کنویں تو پانی لے کے آیا سردیاں دی رات پانی بھی جم کے پر بل گیا. فرماندے نے ماں ستی رہی ماں دے سرانے کھڑا رہا. اما فجر دی نماز ویلے اٹھی تے بے کے کہندی ہے بے بائی یزید ستا نہیں. عرض کیتی ماں ستا نہیں کدھرے ماں طبیعت بنایو جاواں. اما نے پانی نہیں پیتا آدھی چکی عرض کیتی اللہ میں دیتے بڑی راضی ہوں. 30 سال تینوں راضی کردا رہیا جے ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی ہوں میرے بھائی یزید نو ولیاں دا امام بنا دے. فرما دینے جے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا. دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے ماں معافی دے دے نہ بھلے کھجی رہ گیا جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جدو اجمیر دے ٹبے تے ڈیرا لگایا نا تے آپ دے مریدہ نے عرض کی تھی حضور جدھر جانے مندر ہی نظر آؤں دے مسجد کوئی نہیں ملتی تے نماز کتھے پڑھیے. آپ نے فرما پتر ہندوستان ہے اتھے ہندو بس دے مندر مل سکتے نے مسجد نہیں. اسی پہلے مسلمان آیا تے عرض کی تھی حضور مسجد کی کریے. فرما اور ڈیرے تے مسجد بنا لو. کنہ داتا صاحب دا لنگر کھا دا ایک باری ہاتھ کھڑا کرے بھائی
چلو جنہ نہیں کھادا اللہ نصیباں چ کرے اے تسا غور کیتا کہ داتا صاحب جا کے کہ داتا صاحب دربار دے نال ہی مسجد ہے نا چوہان صاحب دے بابا فرید دا دربار دیکھیا تے بابے فرید دے دربار دے نال بھی مسجد ہے بابا بلے شاہ دربار دے نال بھی مسجد ہے سلطان باہو دربار دے نال بھی میاں محمد بخش بھی دربار دے نال چورہ شریف بھی دربار دے نال علی پور سیدہ بھی دربار دے نال حضرت امام علی اور حق بھی دربار دے نال بابا ملک شاہ ولی دربار دے نال مسجد ایک ایک دا ولی دا ذکر کرا حضرت بہاؤدین زکریا ملتانی بھی دربار دے نال ہی مسجد ہے نا حضرت شمس تبریز دربار دے نال بھی مسجد ہے جدا بھی تذکرہ چھیڑ کے بیکھ لو مسجد دربار دے نال ضرور ہوندی کیوں دی پہلی وجہ ہے کہ الذین آمنوا وکانوا یتقون ولیاں نے اپنے درباراں نال مسجدہ بنوا کے دسیا کہ آ ویکھ لو ولی نمازی ہوندے نے جڑا بے نماز ہوئے کدی ولی ہو سکدا نہیں تے دوسرا ولی دی دربار دے نال مسجد ظاہر کر رہی کہ ولیاں نے مسجدہ بنوا کے دسیا کہ اسی اپنی ذات نو سجدے نہیں کروان آئے مسجدہ بنوا کے دسنے آ کہ اسی غیر اللہ دے سامنے جھکل والے نو اللہ دی بارگاہ چ جھکاون واسطے آئے ولیاں نے اپنی بارگاہ چ نہیں جھکائے اللہ دی بارگاہ جھکائے یہ مسجدہ دس رہیاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ نے فرمایا مسجد بناؤ وہ مریدہ نے مسجد بنانی شروع کی تھی نا کہ وقت راجہ پرتھوی راج انہوں پیغام ملیا کہ مسجد مسلمان آئے نے تے بنا رہے نے انہیں پابندی لگا دی تھی کہ پورے ہندوستان چ مسجد نہیں بن سکتی ہے ہندوستان ہے ایک کفرستان ہے ایتھے مندر بن سکتا مسجد نہیں مریدہ عرض کی تھی بابا جی ہن کی کریے آپ نے فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو جڑے کہندے نا بابے شاہی کوئی نہیں انہوں کہا چلیا تیرے تک دین تے کلمہ انہاں ولیاں نے پہنچایا کئیاں دیوے بال کے مسجدہ بنائیاں پھر تینوں اج مسجدہ چ بیٹھن دی توفیق نصیب ہوئی مسجد بن رہی رات نو دیوے بال رہی بادشاہ خبر ہوئی تو انہیں آکھا خبردار اس بابے دے مریدہ نو تیل کوئی نہ دیوے نہ تیل ہوئے گا نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی یہ دن دی روشنی چ بنا من گے تے سانو خبر ہو جائے گی رات دے اندھیرے چ بنا سکتے ہی نہیں اساں دا دیوہ نہیں بل دینا مرید آ کے شام نو رون لگ پہ عرض کی تھی حضور سانو کوئی ہندو تیل ہی نہیں دے رہا تے دیوہ کیویں بالیے آپ نے فرمایا اندھیرا ہو لیندے دیوے بال لواں گے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے شام دا ویلا ہے تے مرید آ کے عرض کی تھی بابا جی تیل دیو دیوے بالنے فرما تیل تے کو نہیں تے بابا جی دیوے کیویں بالنے نے حضرت شیخ حضرت معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے فرما پانی دا لوٹا لے کے آؤ مریدہ نے پانی دا لوٹا لے آؤ کہ بابا جی نو وضو کرایا فرمایا میرے وضو دا پانی دیوے اج پا دے آؤ ویلے پانی دیوے چڑھا لیا گیا ساری رات دیوے بن دے رہے نوجوانوں مسجد بن دی رہی جدو مسجد مکمل ہو گئی خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار چ آئے او دے سامنے کھلو کے فرمان لگے میرے دیوے کو تیلاں دے محتاج نہیں فرما تو کی میرے دیوے بند کرانے نے میری یاری او دے نال لگ گئی ہے میں مر بھی گیا میری قبر دے بھی دیوے ہی پل دے ساڑھے دیوے تے قبران تے اے میرے پیر بھائی سارے چوہان صاحب دیگر بیٹھے نے اے جنہ مرشد دی بارگاہ چ بیٹھ کے لطف لینے نا انہوں نے پتہ ہے انہوں نے آسانی نہ گل سمجھ آ جانی کیونکہ انہاں سارا کو جو اکھاں نال ویکھیا ہے اکھیاں نال ویکھیا نا بابیاں دی بارگاہ چ بیٹھ کے ہن اللہ فرماندا میں او دی اکھ بن جانا جد نال ویکھدا ہے کیویں اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اپنا لشکر لے کے جا رہے آپ دے لشکر چ انسان بھی نے جنات بھی نے پرندے بھی نے ہوا چ اللہ دے نبی دا لشکر اڑدا جا رہے ہیں پیچھے پیچھے انسان تے جنات چل دے جا رہے ہیں ہوا آپ دے تخت نو اڑا کے لے کے جا رہی جتنا انسان ایک دن تے ایک رات چ سفر کردا ہے نا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام اتنا سفر جتنی دیر چ انسان اکھ جھپکدا نا اتنی دیر چ کر لیندے ہن اللہ دے نبی دی سواری جا رہی اچانک حضرت سلیمان علیہ السلام نے اپنے لشکر نو فرمایا ذرا میرا لشکر ٹھہر جائے
عرض کی یا نبی اللہ کیوں لشکر کیوں کھڑا کر لگے کدے کدے آپ لشکر نو کھڑا کر لیندے سن اللہ حضرت فرماتے نے کہ دن سمندر چو گزر رہے تے آپ نے سمندر چو عجیب لہراں اٹھ دیاں دیکھیاں تے آپ نے حکم فرمایا کہ اے ہوا میرے تخت نو سمندر دے کنارے تے اتار کنارے تے اترے تے آپ نا ایک ریگستان تے ٹورن لگ پے تے جتی اتاری تخت تے پیدل جا رہے لوگاں نے عرض کی نبی اللہ ہوا نو حکم دے اڑا کے لے جے پیدل کیوں چل دے جتی اتار کے فرمائے سے مٹی چ مینوں محمد دی خوشبو آ رہی ہے انج لگدا جدوں کہے ایتھے محمد عربی دا مدینہ بنے گا میں اج جتی اتار کے آن والی امتاں تے نسلاں نو محمد دے مدینے دا ادب دس کے جا رہا ہوں انجی اللہ دے نبی آج بھی تخت اتار لے زمین تے فرمائے تھے روک جو تھوڑی دیر آرام کرو نہیں چلنا حضور کیوں ہن میں تو دسن لگا ولی کی میں دور تک ویدنے او نبی یاد رکھو ہر ولی کوئی بھی ولی نبی نہیں ہو سکتا پر ہر نبی ولی ضرور ہوتا ہے ولی نبی نہیں ہو سکتا مگر ہر نبی ولی ضرور ہوتا انما ولیکم اللہ ورسولہ اللہ بھی ولی ہے تو رسول بھی ولی ہے نبی ولی ضرور ہوتا ولی نبی نہیں ہوتا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ او سامنے کیڑیاں جا رہی ہیں 3 میل دے فاصلے تھے آپ نے فرمایا ذرا ٹھہر جو کیڑیاں ذرا اپنے نا بل چ اپنے کھنڈ چ چلیاں جان گھر چ چلیاں جاون کدھر ساڈے پیراں دے نیچے آ کے نہ تے کیڑیاں روندیاں نہ جاون اس واسطے ذرا ٹھہر جو 3 میل دا لشکر فاصلے تے اجے تے آپ نے فرمایا ذرا ٹھہر جاؤ لشکر ٹھہر گیا ہن قرآن مجید اللہ نے فرمایا ادھر سلیمان علیہ السلام اپنے لشکر نہ گل کر رہے ادھر کیڑیاں دی سردار اپنے لشکر نو ایک خطاب کر رہے وہ کیڑی ہے حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ بہت بڑے محدث ایک بار تقریر کا نوازتے عراق آئے 10,000 دا اجتماع آپ نے اجتماع تے کھلو کے فرمایا جن نے جو پوچھنا پوچھ لو آج میرے کو میں ہر سوال دا جواب دے مانگا اپنے علم تے ناز کیتا ایک چھوٹا جا بچہ بچو بولیا تے کہنے لگا حضور سوال کران جواب دے ہوگے آپ نے فرمایا جیڑا بھی سوال کرو آج میں جواب دے مانگا اپنے علم تے ناز کر بیٹھے بچہ بول کے کہنے لگا حضور او جڑی کیڑی حضرت سلیمان علیہ السلام دے دور چ بولی سی او کیڑی سی کہ کیڑا سی آپ نے فرمایا بڑا عجیب سوال ہے کیڑی سے کہ کیڑا سی پتہ نہیں کیڑی سی کہ کیڑا سی تو دس بچہ بول کے کہنے لگا جی وہ کیڑی سی آپ نے فرمایا تیرے کو دلیل کی ہے تے بچہ بول کے کہنے لگا کہ قرآن مجید اللہ نے فرمایا قالت نملت قالت مؤنث دسی گئے عورت واسطے آندا ہے جے کیڑا ہوندا تے اللہ نے فرمانا سی قالا اللہ نے قالا نہیں فرمایا قالت فرمایا او کیڑی سی او بچہ پتہ کون سی او بچہ بڑا ہو کے حضرت امام ابو حنیفہ بنے امامہ دا امام الائمہ حضرت امام ابو حنیفہ او بچے سن اس ویلے آپ نے حضرت قتادہ نو سوال کیتا جواب نہیں آیا تے آپ نے دسیا پڑھنے دا نہ مان کری تے نہ آکھی میں پڑھیا او جبار کہار کہاوے متا روڑ چھڑی تو کڑیا گرامی قدر حضرات کیڑی بولی کی بولیا تسی ہولا جا بولو کدھر نظر نہ لگ جائے تھوڑا ہو رولا بولو ماشاءاللہ ساڑی اس مسجد والی کلاس فیلو نے شمس عمران صاحب بھائی جان میرے بڑے پیار والے میرے کلاس والوں نے زاہد علی صاحب علوی صاحب ان دونوں صاحبان نے ماشاءاللہ جنہی آج بار صفحہ بچھیاں نا انہاں میں وعدہ کیتا سی ماشاءاللہ انہاں آج بچھا دیتی ہیں انہاں میں پیغام بھی دے کہ جڑا سا وعدہ کیتا سی وہ پورا ہو گیا الحمدللہ بار سے انچ جتنی صفحہ بچھائیاں ماشاءاللہ انہاں ساریاں بچھوا دیتی ہیں 2,82,000 پہ اخراجات آگے اور انہوں نے سارے ماشاءاللہ کہا جی ساڑھے اس مدرسے واسطے فنڈ دی ضرورت ہے سولر سسٹم بھی لوگ آنا ہے تے سانو کافی ساری ضرورت ہے وہ انشاءاللہ میں بعد اعلان کروں گا ہن پڑھیے قرآن بھائی اللہ نے رضا فرما قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکن
يفتنكم لا يحتملكم سليمان وجنوده کیڑی بول کے کہنے لگی کیڑی ہوئے اپنی بلان دے اندر چلیاں جاؤ ادھر سلیمان علیہ السلام دا لشکر بے دیانی جدوانوں کچلنا ہو جاوے نوجوانوں کیڑی نے 3 میل دے فاصلے تو لشکر نو ویکھ لیا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے کیڑی نو ویکھ لیا دی آواز بھی سن لئی فرمایا ذرا ٹھہر جاؤ کیڑیاں اپنی کھڈاں سے چلیاں جان نوجوانوں جڑے ویلے کیڑیاں اپنی بلان دے اندر چلیاں گئیاں حضرت سلیمان دا لشکر ٹریا آپ نے قریب جا کے کیڑیاں لکھاں دے وچوں اس کیڑی نو پکڑیا اپنی تلی تے رکھیا کہ تلی تے رکھ کے فرمان لگے تو ہی پہ بول دی تلی تے کیڑی نو رکھ کے فرمایا تو ہی پہ بول دی سبحان اللہ نہیں آکی تو تا ویکھ کتھے تک نگاہ کم کر دی وَبَصَرَهُ الَّذِي يُبْصِرُ بِهِ اللہ فرماتا ہے میں انہاں نو اندھیرے چ نہیں رہن دیندا میں نور چ لے جانا تے جڑے نور چل جان انہاں دی اکھ کتھے تک کم کر دی کیڑی 3 میل دے فاصلے تے اج سائنس اتنی ترقی کر گئی پر چیونٹی دی آواز نو ریکارڈ نہیں کر سکی تے سلیمان علیہ السلام 3 میل دے فاصلے تو کیڑی دی آواز بھی سنی کیڑی نو پہچان بھی لیا تے جا کے اٹھا کے انہوں تلی تے رکھ کے کہنے لگے تو پہ بول دی سے انہیں آکھا جی میں ہی پہ بول دی سے گرامی قدر حضرات کیڑی نے کی آکھیا او کیڑیو اپنی بلا چٹور جاؤ کدھر سلیمان تے انہوں دا لشکر تو انہوں بے دہانی چ کچل نہ دے بے سلیمان نے پکڑ کے تلی تے رکھ کے فرمایا سارے بے دیان ہو سکتے ہیں نبی بے دیان نہیں ہو سکتے